سجنو، اپنے عزیز و اقارب نوں کوئی تحفے دیندے رہیا کرو۔ ہن دینا تے اپنی حیثیت دے مطابق ہی ہوندا ہے نا، جو کوئی کسے کول ہووے، ہن نہیں اس کرنا ہوندا ہے۔ تے اگر ساڈا کوئی غریب رشتہ دار ساڈے کول لے آوے، امیر کسے کول لے جائے، تو غریب دے لیاندے ہوئے تحفے نوں حقیر نہ سمجھیا کرو۔ مولانا سردار احمد صاحب محدث فیصل آبادی، انہاں دا میں اک واقعہ پڑھیا ہے کہ انہاں نوں دل دا عارضہ سی۔ انہاں نوں دل دا عارضہ سی، ڈاکٹر نے انہاں نوں کہیا کہ تسی تھندا نہیں کھانا۔ تو میں پڑھ رہیا ساں کہ انہاں نے اک بندے دعوت دتی کہ تسی جناب ساڈے گھر کھانا کھانا۔ اوہ کھانا کھان، اوہ بندہ دسدا ہے کہ میں وی نال ٹانگے تے بہہ کے تے اوہدے ٹر گئے۔ اوتھے جا کے لتھے، انہاں کوئی کالے چنے پکائے آہے تے ہائے انہاں سروں دے تیل وچ پکائے۔ اوہ انہاں نوں صحیح نہ آئے۔ تے اوہ انہاں اگے رکھے، اوہ کھان لگ پئے۔ انہاں جتنی معمول نال روٹی کھاندے سن، اوہدے نالوں تھوڑی جیہی زیادہ کھادی۔ میں اک دو واری دسیا کہ حضرت، ایہہ آئل وچ پکے جے سروں دے وچ تے نہیں جے صحیح، لیکن اوہ کھاندے رہے۔ جدوں کھا کے اسی ٹانگے تے بیٹھے تے اوہ فرماندے نیں، میں آکھیا بھئی، عرض کیتی بھئی حضور، ایہہ تہانوں تے آئل والے، سروں دے والے چنے جیہڑے نیں منع آہے، تہاڈا دل دا مسئلہ ہے۔ تو آپ فرماندے نیں، مینوں انہاں فرمایا بھئی جے میں کھا لیا ہے تے ہن میرے دل نوں مسئلہ ہے، نہ کھاندا تے اس غریب دے دل نوں مسئلہ ہونا۔ مینوں اپنے دل دا مسئلہ وارا ہے، اوہدے دل دا مسئلہ مینوں وارا نہ کھاندا۔ سجنو، غریباں دے دل نکیاں نکیاں گلاں نال خوش ہو جاندے آ۔ اوہ نکیاں نکیاں گلاں نال، انہاں نال صرف کوئی لہہ کے سلام لے لئیے تو تاں وی بڑے راضی ہو جاندے نیں، میرے نال سلام لیا۔ نکیاں دیاں خواہشاں بالکل نکیاں ہوندیاں، چھوٹے چھوٹے گلاں نال اوہ راضی ہو جاندے نیں۔ کدی انہاں نوں کھانے تے سد لیا کرو رشتہ داراں نوں، تے کدی انہاں کول کھانے تے ٹر گیا کرو۔ محبت ودھدی ہے، پیار ودھدا ہے۔ اپنے عزیز و اقارب، قبیلے، قوم نوں نال لے کے ٹریا کرو۔ عزت اوہدی ہوندی ہے جیہدی پہلاں برادری والے عزت کرن تے پہلاں گھر والے عزت کرن۔ جیہدی برادری والے تے گھر والے عزت نہ کرن، باہر والیاں نوں عزت کرن دا کی سواد ہے؟ میری گل دی سمجھ رلی ہے، کوئی نہ رلی؟ او بھائیا، انہاں گلاں تے غور کریا کرو، بدلہ نہ لیا کرو۔ بھئی جیویں انہاں کیتا میں اوویں کرنا ہے نا۔ بڑی خوبصورت بات ہے۔ ایہہ اصل گلاں دا تینوں ہنر دس رہیا ہاں۔ ہنر کی ہے؟ انہاں نوں کوئی تحفہ دیا کرو۔ جی باجی ہے، اور فیر تحفہ وی انج دیا کرو کہ انہاں دی عزت نفس مجروح نہ کریا کرو۔ انہاں نوں ایہہ نہ لگے خیرات پیا دیندا ہے، انہاں نوں ایہہ لگے بھئی پیار پیا کردا ہے، محبت پیا کردا ہے، ساڈی لوڑ سو تے تاں پیا کردا ہے۔ ایہہ ونڈ کریا ہے۔ کدی انہاں تہاڈے غریب رشتہ داراں نوں ایہہ نہ لگے بھئی مینوں خیرات دیندا پیا، نا، انہاں نوں لگے میرے نال محبت کردا ہے، پیار کردا ہے، ساڈے چ فرق کوئی نہیں، ساڈا بلڈ لائن اکو ہے، خون اکو ہے۔ محبت ودھ جائے گی۔